ذرا توجہ کرنا، اے ظالمہ ظلم چھوڑ دے، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، اللہ فرماندے نے اے جڑی زندہ بچی دفن کیتی گئی ہوئے گی نا، انہوں اللہ اٹھان گئے ویر جی مالک یوم الدین، ادوں بدلے دا دن جے، بدلے دا دن جے، ظالمانوں ادوں سامنے کھڑا کیتا جائے گا۔ اللہ فرماندے نے اس بچی نو پوچھیا جائے گا بھی ای ذنب قتلت، دست صحیح کس گناہ دی بنا تے، کس جرم دی سزا تے تینوں دفن کیتا گیا۔ ویر جی ناراض نہ ہونا، اج دے دور دے اندر بھی حالات بن چکے، میں کئی ایسے واقعات جاننا وا یار جدوں الٹرا ساؤنڈ کرایا پتہ چلے کہ بیٹی ہے، اس نو ضائع کر دیتا گیا، قتل کر دیتا گیا۔ ویر جی وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ اللہ نے انہاں لوگاں دا تذکرہ کیتا ہے قرآن اندر، چہرے سیاہ ہو جاندے نے، متھے تے بل پہ جاندے نے، جنوں خبر ملدی ہے اللہ نے بیٹی عطا کیتی ہے، اللہ دے فیصلے تے ناراض ہو جاندے نے اور ایدے تے غم دا اظہار کر دینے۔ ایتھے بھی اللہ رب العالمین نے فرمایا ہے قیامت دا